كريمنا صلي على محمد يا رسول الله يا حبيب الله اس دم دا وسا کوئی نا اس دم دا وسا کوئی نا آقا میری سار لوے میرا تیرے سوا کوئی نا ماں مرے تے پے کے مقدے تے پیو مرے گھر ویلا اجڑ جاندا اے میرا وسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم اي دنيا ایک ازمائش امتحان دی جائے اللہ تعالیٰ فرمائے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اساں تو تہاڈی ازمائش کرساں تہاڈے امتحان کرساں کداں بھوک نال کداں مالاں دی کمی نال کداں تہاڈے کہیں بندے موت دے کے کداں خوف دے کے تو یہ اللہ تعالیٰ دا اپنا ایک نظام ہے اس خاندان واسطے دوجی ازمائش ہے پہلے ایک فوت ہوئی پھر ایک فوت ہوئی اسے تو آکھے گیا آپ اللہ دی ذات جڑی وہ بے نیاز ہے وہ یہ نہیں ویتی کہ ایک خاندان ہے کا دو ان کے یہ بندے ہیں ازمائشاں آمنیاں یہ اللہ تعالیٰ دی ایک اپنی طریقہ تے سنت بلکہ تو حیران تھی سن کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھا گیا بھائی من اشد و بلاء اس دنیا سب تو زیادہ سخت امتحان کہیں تھے اثر کلتے ہوں دا نا کہیں بندے زیادہ پریشانی ہے مصیبتاں تکلیف ہیں آمین تسا دے وہ تے عمل ہی جائے یہ کوئی ضروری نہیں کہ اعمال ٹھیک نو من ازمائشاں حضور کو پوچھا گیا بھائی سب تو زیادہ ازمائش کہتے ہیں امتحان کہتے ہیں سختی کہتے ہیں ہم اگر اسارے طور کو پوچھے تو ساکسان جڑا سب تو بڑا گنہگار ہے اس تے ازمائش ہیں حضور فرمایا اشد البلاء الانبیاء جڑے اللہ دے نبی ہوں سب تو زیادہ ازمائش ہوتا ہے یعنی اللہ تعالیٰ اپنے پیارے نو چیک کری لا رہا ہے امتحان کے اندر ہوں ابراہیم علیہ السلام ہے اگ وچ سٹاونا امتحان اپنے بیوی بچے نو چھڑاونا امتحان حضور اکرم صلی اللہ علیہ وسلم تے یہ امتحان تے اللہ تعالیٰ دے اپنا نظام ہے پھر اے اسارے واسطے قسم دی جڑے باقی رہ ویندے زندہ انہاں واسطے امتحان ہے شہر دے شہر ہیں پوری غزل ہے نظم میں من بڑی پسند ہے وعدہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اتنے دل لاون دی جا نہیں یہ تھا سبق حاصل کرن دی عبرت حاصل کرن دی کہ فلانے نال اے ہویا ہو سکتا کل میرے نال نہیں یار جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے کبھی غور سے یہ بھی دیکھا ہے تو نے جو آباد تھے وہ محل اب ہے سونے جڑے چند سال پہلے گھر بڑے آباد تے شاد ہیں ہن وچ ویکھ تو تھے خاک پئی اڑدی او گھر والے نہ رہے تے گھر والے دے کی حال ملے خاک میں اہل شان کیسے کیسے وڈے دب دبے والے تو روما والے تے کرو فر والے تے شان و شوکت والے ملے خاک میں اہل شان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے
بڑے بڑے محلہ آلے تے بڑے اچھی شانہ آلے ان کے خاکش مل گئے مکین ہو گئے لا مکان کیسے کیسے اجل نے نہ کسرا ہی چھوڑا نہ دارا کسرا تے دارا بہت بڑے حکمران ہیں اجل نے یعنی موت اجل نے نہ کسرا ہی چھوڑا نہ دارا اسی سے سکندر صفاتے دہارا سکندر ساری دنیا نے فتح کیتا جلے موت آئی تے سکندر انہیں زمانہ تھی اس ساری دنیا نے فتح کیتا تے موت سکندر نے فتح کر چکا اس کا تو دنیا نے فتح کرنے لگا ہن میرے نال واسطے میں تے نال کی کری پھر اسا ایک فرید الدین عطار بہت بڑے ولی تے مصنف ہوئے انہاں تذکرۃ الاولیاء ایک واقعہ لکھیا انہاں کہا کہ آئی تاجر وہ ایک ملک چ گیا اتھو ڈٹھو بھائی میں اپنا بادشاہ نال کراں کوئی سونے دا تے موتیاں دا کاروبار کری لاں انہاں کہا جی بادشاہ تے میلے تے گئے تو انتظار کر اس کہا چلو میرے میلے میں میلے تے پہنچ گئے اس ڈٹھا بھائی اتھے تو عجیب ماحول ہے کوئی میلے والا ماحول نہیں کوئی ڈھول باجے کو نہیں ٹینٹ لگا کھلا ایک پاسے حسین عورتوں کا گروہ کھلا اس تو پیچھے فوج تھے جڑے بہت بڑے جرنیل انہوں کا گروہ کھلا پھر بہت بڑے امیران کا گروہ کھلا پھر بہت بڑے عقل مندوں کا گروہ اس کھلا رہے پہلے عورتوں کا گروہ گیا اس خیمے چ وڑ کے فارغ ہو بہت بڑے بڑے جڑے پہلوان تے جرنیل تے جوان انہوں کا گروہ گیا اس خیمے چ وڑ کے وہ نکل گئے بہت وزیراں تے مشیراں تے بڑے سکالر تے ذہین فتین بننے کا گروہ گیا وہ چلا بات بہت بڑے امیران کا گروہ گیا وہ چلا اس اگر میں ویکھا تے صحیح اندر ایک ہے وہ گیا تے اندر ایک قبر ہے انہوں نے کہا یہ جڑا بادشاہ ہے اس دے جوان بیٹے دی قبر ہے تے اتھے یہ پچھلے سال یہ دو سال پہلے فوت ہوئے ہر سال اس دی موت والے دہاڑے بادشاہ انہیں سارے گھنا پہلے حسین عورتوں کا گروہ ہوتا وت وڈے وڈے بہادر جوان مردوں کا گروہ ہوتا وت امرا کا گروہ ہوتا وت وزیر مشیران کا گروہ ہوتا آخر چ بادشاہ پہنتا آتا وہ بیٹے اگر حسن نال موت نو روکیا جا سکیا تو حسینہ دی میری بارگاہ چ کمی کوئی اگر ذہن والے عقل مندا جڑے میرے حکومت کا نظام چلیں دن ان نال عقل نال موت نو روکیا جا سکیا کہ میرے وزیر مشیر کافی ہیں موت نہ منڈے میں اگر جوان مردوں نال ڈنڈے تے سوٹے تے جوانی تے قوت تے طاقت تے بہادری نال موت روکے جا سکیا تے میرے کول یہ بھی ڈگ ہے اگر پیسے نال روکے جا سکیا تے پیسے ہی ڈگ ہے یہ موت ایسی شے نہ ڈنڈے نال رکدی نہ جوان مرداں نال رکدی نہ پیسے نال رکدی نہ عقل مندی نال رکدی جس لے آ وجنا اس بندے تو گن کی دنیا تو بجنا پھر اللہ تعالیٰ فرمائندا اینما تکونو کنتم یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ فرمائندا تو جتھے بھی ہوویں بھاوے مضبوط قلعے چ ہوویں موت دے لے آمنا تے اس ویلے اس تیری روح قبض کر لے ہن تو سنے اسی لاہور چ زرداری دے بنے آ زرداری ہاؤس وہ بلٹ پروف بھی ہے تے بم پروف بھی ہے یعنی بم مارو تو اثر نہیں تھی جو گولی مارو تو اثر نہیں ہن اپنے جانو تے نہ بڑا بنایا کوئی دہشت گرد کوئی میں مارن والا کوئی میرا دشمن کتے آ نہیں سکتا بم بھی اتنے اثر نہیں کریں تو گولی بھی نہیں کریں لیکن جلے موت آمنا اس مضبوط قلعے چی زرداری صاحب نے روح قبض کر لگا تے موت جڑی نے رک دی کیش ہے کوئی پھر اصل نس دیا یہ علاج کر کے نہیں فلانے ڈاکٹر کو لگوائیں فلانا کر کے نہیں وہ احتیاط کر کے نہیں اس نے مجھے ٹھاکا کہ سکالر دکھو سکے بندے کی صحت اچھی ہوگی پوچھو کیوں صحت اچھی دے رہی وہ جی میں خوراک بڑی آ لکھا کہ اور کل پوچھو صحت کیوں چنگی میں ورزش بڑی کرینا اس کو بندے لکھا میں تین ایسے دکھا دینا جی خوراک آلہ تو آلہ کھا دے لیکن موت انہیں نہیں آگا میں تین دکھا دینا جی پرہیز سب تو زیادہ کری میں موت انہیں نہیں آگا پیچھے کا مائیکل جیکسن امریکی ہے اداکار ہے ڈانسر ہے وہ ارب پتی ہے دنیا اس ڈاکٹر نے پوری ٹیم رکھی ہوئی جس لیے میں بیمار تھی میں نے گردے والا ڈاکٹر بھی ہوئے دل والا بھی ہوئے سینے والا ہر شعبے کا ڈاکٹر بیٹھے پھر اس آکسیجن کیمپ بنائے ہوئے اتنے ہوا ضرورت کے مطابق مہیا تھی میں سند ہوتے خوراک ڈاکٹر کی مرضی نہ لگا اس آخر میں جڑا میری احتیاط تے خوراک تے ڈاکٹر دا پیر میرے تے میں 150 سال جیندا رہا 49 سال دی عمر تے کھگ لگی ڈاکٹر کول کنٹرول نہ دی ہسپتال گیا تے یار انہاں مر گئے
ਇੱਥੇ ਨਾ ਇਤਿਆਦ ਚਲਦੀ ਨਾ ਡਾਕਟਰ ਚਲਦੇ ਨਾ ਦਵਾਈ ਚਲਦੀ ਨਾ ਖੁਰਾਕ ਚਲਦੀ ਇਹ ਸਿਰਫ ਰੱਬ ਦਾ ਫਜ਼ਲ ਹੈ ਜਿਤਨੇ ਦਿਹਾੜੇ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਜੇ ਦੁਨੀਆ ਚ ਢੋਲ ਚੁਲ ਫਿਰ ਅਸਨ ਕੱਲ ਮੈਂ ਅੱਗੇ ਵੀ ਹਰ ਰੋਜ਼ ਤਕਰੀਬਨ ਤਕਰੀਰ ਹੁੰਦੀ ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਅੱਗੇ ਕੀ ਬਿਆਨ ਕੀਤਾ ਮਰਨ ਵਾਲਾ ਤਾਂ ਚੱਲ ਗਿਆ ਗੱਲ ਬੜੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਮੇਰੀ ਸੁਣ ਉਸ ਅਗਰ ਅਮਾਲ ਅੱਛੇ ਕੀਤੇ ਤਾਂ ਰੱਬ ਦਾ ਕਾਨੂੰਨ ਹੈ حضور فرمایا بھی القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النیران قبر یا جنت با گئی تے جو دوزخ بڑھ انہاں دو گلاں تو سوا تو ہو ہی نہیں سکتی یا جنت با جیل بندہ قبر وچ پہنچسی حضور فرمایا قبر ہر کہن دبے ہن حدیثاں جاندا اگر گناہگار ہے تے انج دبے سی پر سجی پسلی پاسے دے کبے تے کبے سجی پاسے اگر نیک تے دبے سی اس نوں وی سی حدیثاں جاندا کیویں دبے سی جی ماں اپنی جھولی چ اپنے پتر دبا دے فرق دیکھو نا کتنا فرق ہے کہ ماں کا دبا ہونا کتنے سجیاں پسلیاں کبے تو کبھی سجے لگ میں جدو کتنے نالے جڑی قبر ہے ہر روز ٹکری کیوں میری اتنے چلن والا بڑے فخر نال تے تکبر نال میں کیڑے کا گھر نہیں مٹی کا گھر نہیں علیحدگی کا گھر نہیں تے میرے چ آونا ایک تیاری کر تے جلے قبر چ پہنچ پیسے اکسی میں اگر ہائی گناہ گار اکسی میں دی گانڈ تے ٹرن والے دی سب تو زیادہ مرن نفرت من تن نال ہن ویکھ میں تنل کیسے اگر ہوے نیک اچھا بندہ تو قبر اکسی میرے تے چلن والے دی سب تو میرے پسندیدہ بندہ تو ہے ہن ویکھ میں تیرے نال کی سلوک کری تے اگر گناہ گار تے دوزخ دا کڑو دوزخ دی کھڑکی دی پچھوں نہیں دوزخ عذاب شروع ہو جڑے گرز نال فرشتے مارنا نا حضور فرمایا اگر پہاڑ تے مرن تے پہاڑ دے اندر لوہے تو گرز فرشتہ مرے تے اگر نیک ہوئے تو جنت دفاع بچھونا جنت دا خوشبوئی جنت دیا فرشتہ اکسی نم کلومت الروس دلن الگنیندر سین اللذی لاشو کی ازو اللہ حب و علیہ جنجے دلن نبھارج کوئی پریشان کرنے والا نہیں عزت تے محبت نہ رکھے میں دا ان قیامت تک تین قبر سکون تے راحت نہ رکھے میں تنیندر دیا ہوں اصن چاہیے کہ اصل غور کریں کہ وہ فلانا ہی چلا گیا فلانا ہی چلا گیا فلانا ہی چلا گیا کل اصل وجنا اصل تو کوئی تیاری کریں اصل یہاں دیندر ستے رہا بھائی ٹھیک ہے جی ٹھیک ہے جی ٹھیک ہے دنیا چ مگن رہا یہ حدیث کی مختلف کتاباں کچھ ایسے عمل آتے ہیں جنہوں نے حضور فرمایا والدت ہو یہ بندہ عمل کرے تو ان پاک تھی ویسی گناہ تو جنہیں اج ماد پیٹ کی پیدا ہو امت علماء انہوں نے اکٹھا کیتا مختلف حدیثاں چ اج یہ موضوع ہے کہ کیڑا عمل کرو تو بندہ ان گناہ تو پاک تھی ویندا ان اج ماد پیٹ کی پیدا ہو سنو توجہ نال مت اس تے عمل کرو تاں جو کچھ اسیں تے اپنی آخرت سنوار دینا گل سمجھ میری آندی پئی نہیں ہن پہلا عمل کیڑا ایک بندہ حضور دی خدمت چ آیا حضور صلی اللہ علیہ وسلم کو آیا اس نے کہا جی میں اسلام آننا چاہنا ہاتھ اگر کرو بیعت کریے نا جلے حضور ہاتھ اگر کیے تو اس ہاتھ پیچھے کر آفر میں تا خدا کہا میں اسلام دی بیعت کریے نا ہاتھ پیچھے کر کے سے کر اس نے کہا جی میں ہی شرط تے ایمان کے نام شرط یہ کہ میں بہت بڑا گناہ گار ایمان تاں انینا جی پچھلے سارے گناہ معاف ایمان اڑے سے شرط حضور فرمایا او بھولیا اما علمت ان الاسلام یهدم ما کان قبله ا فرماتے ہیں اس گل دا پتہ کون جے بندہ کلمہ پڑھدا نا کلمے دی برکت نال پچھلے سارے گناہ رب معاف فرما شرط لانے دی لوڑ ہی کوئی جے تو اسلام اڑے سے مسلمان تھی سے میرے کلمہ پڑھ سے پہلے بھاویں تیرے دریا دے پانی دے قطرے دے برابر گناہ ہو من رب اسلام دے صدقے تیرے سارے گناہ معاف فرما دے اسلام ہے یہ تو کافر ہے کافر ہوئے مسلمان کی گناہ سارے پہلا دوجہ حضور فرما ان الہجرت تہدم ما کان قبلہ جیڑا بندہ اسلام تے دین نو بچاون واسطے اپنے شہر نو چھوڑ دے اس دی بھی زندگی ہجرت دے صدقے خدا دی زندگی دے پچھلے تمام گناہ معاف کر کہ گھر آئی مکان کاروبار سب کچھ آئی دین تے عمل نہیں کر سکتا اس آخیا دین پہلے تے گھر بعد گھر چھوڑ دیتا رب فرمانا تیری زندگی تے پچھلے گناہ معاف دو تریجا آفر حضور فرما ان الحج ما کان قبلہ حضور فرما جیڑے مسلمان حج کریندا
او بھی گناہ تو ان پاک ہو بیندہ جنہیں اج ماں دے بیٹے سے پیدا ہو بلکہ حدیث اس تو بھی اگے حضور فرمایا کہ جڑے حاجی آندہ پہ ہو بیندہ تو اسنو تو پہلے من کے اسنا المصافہ کر مل اسنو آنکھ میرے واسطے دعا کر او دے گھارے چھ داخل کے منتے پہلے پہلے حاجی دے گھارے چھ بڑھن تو پہلے پہلے اس کو اسنو آنکھ میرے واسطے دعا کر حضور فرما او تو بخش ہویا ہو سکتا او دی دعا نہ رب تیری بخشش بھی فرما جا تو حج ایک ایسا عمل ہے آدھر اس ساری عبادات کی روح موجود ہے نماز کی روح موجود ہے اپنا بدنی عبادت ہے مالی عبادت ہے اسے ساری عبادت کا مرقع ہو گئی جڑے بندہ حج کرے نا زندگی دے پچھلے تمام ہو لیکن اسے شرط بھی ہے یہ بھی ذہن وچ رکھنا چاہیے گا 10 لاکھ 12 لاکھ بھر کے بندے وین دین میں بڑی حیرانی جی گھر ٹورے تے آ گئے فیس بک تے جی فرانا صاحب جی پہنچ گئے ہوں اسلام آباد ہوں جدے پہنچ گئے ہوں مکہ شریف پہنچ گئے انہاں حضور تے بارگاہ تے آداب تے کتن جالی نال کھلو کو فوٹو کھل چکی تے اسارا کیتا حضور ایں بے دے پہن کے میں تن دے جنے عقیدہ اے ہوئے ہن ایک بندہ میرے کول آیا اسا کہ جی تو گھبرانے ہاں بیٹھ پونے ہاں سارے دل تینا تو نال فوٹو چھائے میں کوئی گل نہیں چکاؤ ہن اگر سارے میں تو گھبراندے ہو تے جڑا کائنات تے رب دا محبوب ہے اس کول ون کے بندہ اتنی فری تھی کہ فوٹو کھل چکیندا اوتھے تن اپنے گناہ یاد ہونے چاہیے حضور دی بارگاہ چ بن کے ہنچو سٹ کے آپ جی میں ہاں تا گناہ گار لیکن اونتی تو نہ رب دی بارگاہ چ عرض کرو نہ میرے گناہ معاف فرما فوٹو ون بھالا فوٹو چھکنے ہونی تے لاہور چ فرانس چ انگلینڈ چ تاوان چ اپنا ناران چ حضور دی بارگاہ چ تے اللہ دے گھر چ فوٹو یاد نہیں ہونے چاہیے اوتھے اپنے گناہ یاد ہونے چاہیے نالے کعبہ شریف دے متعلق آندا نا بھائی بھجن دی نہیں چاہیے اساں لوک سر چا کے وینے بھجن اک سر جھکا کے بھجن لگے ونجو سر جھکا کے تاں جو دل چ خواہش رکھو حضور فرما جلے پہلی نظر پوندی نا مسلمان دی جڑی دعا دل چ رب وہ مقبول فرما دے دنیا ن اگلا اوتھے تیرے سر جھکا کے بھائی مطلب پہلے مسجد حرام ہے مسجد حرام وچ وینے وینے اگے جلے ویسے اپنے اندازے نال ونجے کہ ہن کعبہ نظر کیوں کعبہ تے نظر پاوے تائیں دل چ خواہش یا اللہ میرے گناہ معاف فرما کے جنت عطا پہلی نظر تے جڑے دعا کرے سی رب اوتان فرما تے حضور فرمایا کعبہ دی فضا تے ایک صفی رحمت نازل ایٹ اے ٹائم 60 رحمت ہوندی جڑے اوتھے طواف پہ کرے 40 رحمت ہوندی جڑے اوتھے نماز پہ پڑھدے تے 20 رحمت ہوندی جڑے صرف کعبہ دی زیارت پہ کرے کعبہ نوں ویکھن دی ثواب تے طواف تو نہیں سبب تے حج جڑا اس نال کی ہوندا حضور فرمایا کہ من حج للہ فلم یرفس ولم یفسق جس حج کیتا تو کوئی بے حیائی برائی دی گل نہیں کی فرمایا راجہ آپ کا یومن ولدت امہ حج تو ولسی ان جن اج ماد پیٹ وچ پیدا ماد پیٹ وچ بندہ پیدا ہو تو گناہ تو کون نہیں ہوندے نا حضور فرمایا جڑا حج کرے صحیح دکھاوا تکلف بناوٹ برادری چ اپنا نام سن میں حاجی بن گیا پتمانے کو پوچھے نو فون کرو کون میں حاجی فرانا بول رہا کیا کیا شریعت ہے کہ تو اپنے نام نال حاجی فٹ کر دے لوگ تو چلو سرین دس رہے ہیں آپ تو حاجی نہ آ پا جو حاجی اس واسطے کیتی کہ لوگ میں حاجی آ کر تبا تا ڈالک بوڑ گیا جو حاجی اس واسطے کیتی کہ رب میں راضی ہو جائے تبا تو یہ سمجھو آخرت میں سنوار کے آ گیا اس تو بعد حضور فرمایا من طاف بالبیت 50 مرہ تک جس بیت اللہ شریف تا 50 بیر طواف کیتا کتنی بیر 50 بیر فرما خارج من ذنوبہ کیوم من ولدہ تو امہ گناہ تو ان باہر نکل گئے سی اج ماں دے بیٹے ہن اوتھے ون تو اوتھے بازار نہ پھر درا سو دن کری درا کو سونا گن گنا کو فلانی شے گن گنا کو کمبل گن گنا ہر شے بالا تو تے صرف گناہ بخشاون دی امید نال طواف زیادہ سے زیادہ کر کمر کا ہر ویر 50 طواف ہر روز 50 پورا کر تاں جو 50 تے حضور دی خوشخبری 50 کرے سی زندگی دے پچھلے تمام گناہ معاف اس تو بعد حضور فرمایا جلے سلیمان علیہ السلام بیت المقدس بنایا نا بیت المقدس جڑا یروشلم اسرائیل دے قبضے چ جدی اج کل اسرائیل ظلم پہ کریندا انہاں دے تے بیت المقدس نو وی پہ اودی عظمت نو خراب کریندا اپنے جانو پامال کرن دی کوشش کریندا تے فلسطینی دے ظلم پہ کریندا او بیت المقدس سلیمان علیہ السلام تعمیر کیتی انہاں ترائے دو ہی ہوندی یا اللہ من قوت میں جڑا فیصلہ کرا صحیح کر دوجی من ایسی حکومت دے جڑی اج تک کہ ایسی کہ نہیں حکومت ایسی تے تریجی آ فرمایا کہ جڑا اس گھر وچ آ ونجے تے نماز پڑھ گئے نے پچھلی زندگی دی پچھلے تمام گناہ معاف
ترگل من حکومت دے جڑی ہور کن ایسی دتی میں جڑا فیصلہ کراں صحیح کراں تے جڑا میں گھر تے بنیندا پیا ایتھے جڑا نماز پڑھ کے رہنا اونے دے پچھلے تمام گناہ معاف کیوں وقت تیری میری دعا ہے لوگ تو ودن او سارے ہک جو ہیں نبی ولی سب برابر سب برابر ہوے تے رب دا انصاف کی دیکھے ایک بندہ سارا دی شراب پیوے ایک بندہ سارا دی رب کرے بس نو برابر کی نہیں تو تو صحابی دے برابر نہیں ہو سکدا کملی والے دا مقام تو بہت بڑا حضور فرمایا بعد والے مسلمان اود پہاڑ جتنا سونا صرف کرے تو صحابی کرے ایک کلو دو کلو اودا ایک کلو تر اود پہاڑ نہ لو گا عمل ایک صحابہ دے مقابلہ نہیں ہو سکدا بہرحال پھر حضور بیٹھے آفرما من سام رمضان ثوابا واحتسابا غفر له ما تقدم من ذنبه میری موضوع تو سمجھ آنا پینا کیڑے عمل ہیں جنہاں رب زندگی دے پچھلے گناہ معاف فرما چھے اے موضوع اے ساری حدیث سے پتہ لگدا ہے حضور فرما جڑا رمضان دے روزے رکھے لوکاں واسطے نہیں اس واسطے کہ رب راضی ہو فرما روزہ رکھے سی روزے صدقے رب زندگی دے پچھلے تمام گناہ معاف فرما چھے اساں تے شیطان کرن جا کے سی منجی کھلی بتکنک کھلی بتالوی راندن قسم قسم دے او کریندا میں تو ایسے مسلمان دکھانا اللہ دی قسم بندن ہنجو آویں گے سارے نی روڑی کٹیندے تے بیٹھے روزے ڈال اوتے نکا جڑی چادر منجی کھلار کو تے چادر سٹ کے او اودی چھاں ہوسی کیڑی چھاں بندی منجی تے چادر نال تلے روڑی پہ کٹیندی تے روزے ہی پہ چلدا تے صرف ایمانی قوت مضبوط اگر چادر ول پاور قوت ارادی مضبوط ہو تو پہاڑ نال ٹکرا سکدا کہ 16 گھنٹے 15 گھنٹے کے الٹا ہن تے ڈاکٹر وی آ گئے کہ بے شمار مرضاں دا علاج ہے کہ تو بھوکا رہ بس تے جان وچ 20 میر کھانے ہن کہن لے سارا پیٹ خالی رہندا ہی نہیں تے اس ڈاکٹر وی آ دین پیٹ خالی رکھو تے بہت ساری بیماری خود بہت دور ہو اسلام دے جتنے احکام ہیں ڈاکٹر تے میڈیکل سارے دی تصدیق اسی چی فائدہ اسی چی فائدہ اسی چی فائدہ ہن وضو ہے جے کرونا نہ تے منہ دھوتی رکھو اسلام 1500 سال پہلے آ کے منہ دھوتی رکھ رب دے بیماری نوں پاک جتنی ہیں جیڑی تساں اس نوں ریسرچ کرے سو جدید سائنس کو پوچھو لفظ فائدہ اس کی فائدہ اس کی فائدہ اس کی فائدہ پھر غور فرماؤ حضور فرمایا کہ من کام رمضان ثوابا و احتسابا غفر له ما تقدم من ذنبه جڑا رمضان دی راتاں چ راتی کھلو کے قران سنے تراویح جڑا پوری زندگی دے پچھلے گناہ معاف فرما دے اسا اس چکر چونے بھائی او بیٹھا رہے جلے وتر دی جماعت ہوئی درن گپا ماری رکھی اون تو ان کو کھلاری رکھے نہ تے تن تے من گھنٹہ دو گھنٹے بندا آسان نال کھلو گے کیڑی مسئلہ لیکن یہ نماز ہو سی پوری شیطان آوے پر پیچھے بیٹھا رہا جے فرضاں دی جماعت تیری گھر لگے سا او فلانے آ دین 8 تراویح 8 تائی تائی کہیں نہیں حضور تو بھی پڑھی ہیں 8 والے کیوں نکلا یہ سارے شیطانی حملے ہوندے بندے نوں گمراہ کرن دے سٹائل سارے تو بچ کے طبیعت نو کنٹرول کر کے انہوں روزہ رکھ تے بھی تراویح پڑھ انہاں دوہاں عملاں دے صدقے رب تن قران دے سارے معاف فرما کفارات جڑے اس نال بھی زندگی دے پچھلے گناہ معاف کفارات دا مطلب ہے ایسے عمل کہ جڑے کرو تو گناہ معاف اس امت سے رب کا خاص کر پہلی امت جو سنگر اٹھاؤ نا تاریخ بس یکل دم رہے ہم کپڑا پلیت تھی گیا پہلی امت لے کے گرینے کٹو حکم ہے کٹو کٹو تو پاک نہیں دینے ہم اصلا پانی نے ملے تھے تیم انما تیم آئی اصلا گناہ بھامے سارے نہیں کران کدان رب مسلمان کملی والے دے امتی زلیل نہیں کرے او امتی گناہ کرے نہ کوئی تے لکھے کھلو اج میں فلانے زنا کیتا اج قتل کیتا سجدہ کر کیتا بو تے لکھے کھلو حضور آئے رب فرما اے میرا محبوب حبیب اللہ اے اساں پیارا تے ایں سد کے بھاویں تو جڑا ہی منہ کالے نہ تو ہی اساں چنگا پیارا فرما کنتم خیر امت اخرجت للناس تو سارے 124,000 نبی دی امت جو بہترین امت میں کہ ایک نے سجین دے پیان لے کیڑا عمل سارا بھڑا ہے جڑا پہلی امتاں چھائی تے سارے جنے پہلی امتاں دے سارے کرتو تے سارے تے بات بھی ایسا چنگے ہاں کیوں اکے تیڈا منہ نہیں تیرے سائیں دے منہ مطلب جے تیرے سائیں دے منہ میں تینوں ویکھاں تے محمد عربی دی کملی نہیں ویکھ انہاں نے ویکھ کے تو وی چنگا پیا ہن حدیث ہے نا حضور فرما ان اللہ حرم الجنت علی الانبیاء حتا ادخلا حرام کو نتیجہ حضور فرما رب جنت سارے نبیوں کو حرام کر دیتی جب تک میں داخل ہوں کسی نبی تے جنت حلال ہی نہیں جب تک میں نہ داخل ہوں اگلا جملہ فرما ان اللہ حرم الجنت علی الامم حتا تدخلها امتی
تے 1,24,000 تم بیش نبی دی امت تے جنت حرام جب تک میری امت داخل نبی بھی شان اعلی تے نبی دے صدقے امت بھی شان اعلی دیکھو نا امت واسطے تے گل ہے حضور فرمایا ساری امت تے جنت حرام ہے جب تک میری امت داخل سارے نبی تے جنت حرام ہے جب تک میں داخل کفارات ایسے عمل ہیں جس نال گناہ معاف ہوں یہ حدیث ہے حضور کی ترمذی دی حدیث ہے لوگ تا دے نسن پتہ نہیں لگتا اٹھ دا جماعتاں پڑھ گئے میں جی ایم اے میں بی بی اے کیتا ہے ایم بی اے کیتا ہے ایم بی بی ایس کیتا ہے انہاں ڈگریاں دا اسلام نال کی تعلق ہے جائز ہے لیکن اسلام دی معلومات تو کوئی نہیں بن جڑی تو 50 ڈگری کر دے سمجھ نہیں آندی پتہ نہیں سچا ہو سارے قران تے پڑھ دے تو ذرا غور کر تے سچائی تے سورج اٹھ پہ چمک دے حضور فرمایا بچنتیاں دی ترمذی دی حدیث سیاست حدیث دی 6 صحیح کتابوں چ کتاب جو بندی ہے حدیث سنی تری پڑھ دے بر سوال اگر معتبر نہیں تے پڑھ دے کیوں کہ پڑھ دے او تو منن ہو حدیث کے حضور فرمایا جنتیاں دی کتنے صفحہ ہوتے 120 کتنے صفحہ 120 تے فرمایا پتہ نہیں میری امت دی کتنی ہوگی فرمایا سمانون من ہاذ الامہ 40 من سائر الامہ 1,24,000 نبیوں دی امتیں دی ٹوٹل 40 صفحہ تے فرمایا کلے میں محمد مصطفیٰ دی امت دی 80 صفحہ کو سمجھ آئی نہیں 1,24,000 نبی رل کے انہوں نے امت کتنے سے بڑے سن 40 تے کلے محمد مصطفیٰ دے غلام دی 80 صفحہ انہوں کتنے سے بڑے مہین 80 تے رب بات رحمت دے چلائے دریا دریا پہ ٹھاٹا مری دے تاں جو میرے یار دے امتی کچھ حل سی ہے تو جنت عطا فرما مقصد ہے تھوڑی تو سچائی کی نہیں پتہ لگ گئی میں کہتا ہوں نام اتنے مجارٹی چکاؤں اکثریت چکاؤں سنی ہوں میں کہتا بندیال کے سر میں کر شادی تک کر وہاں نہ کر میاں علی دکر پنجاب تک کر پاکستان نہ کر دنیا نہ کر دنیا نے اگر 57 ملک اسلامی ہیں نا انہوں جو ٹوٹل 3-4 بجے کی دیں باقی سارے سنی دنیا کا سروے کر مجارٹی کہنی سنی 80 سب کہیں بنا ہمیں سنی انہیں بڑا مشرک جہاں بندے مومن ہو تو ایک صف نہیں بڑھا کوئی نہ سمجھا نکل گئے اگر سنی ہند اس بلا مشرق تو یہ اکثریت ہے انہوں نے بس اسی سب کون بڑے سے اسی سب تو سنیے بڑا بڑی کیمپا سپیر میرے علی پایا ہوں دے کیمپا سو دات علی حجویری پایا ہوں دے کیمپا سو مہینو تین چشتی نزد لکھ نو گھن کے پایا ہوں دے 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 اللہ دے ولی نبی دے غلامہ اسی سب پوری کر چکے مرنا پوسی اکثریت اہل سنتی آسان میرے نظری چھوڑ تو گورنمنٹ کی ایجنسی کم از کم 5 خفیہ ایجنسی ہیں آئی ایس آئی ہے اس تو بعد جناب سپیشل برانچ ایم آئی ہے ملٹری انٹیلیجنس 5 ایجنسی ہیں کس ایجنسی کو کچھ کہ بھائی پاکستان چ اکثریت کہتی ہے سارے اکثر اہل سنت وال جماعت اسی سب اکثریت بنا نہیں اقلیت کی نہیں بنا سکتے اسی سب تو لازمن بننے اکثریت اگر کٹ دو اس کو اسلام چ کٹ دو اسی سب کون بنتا مننا پوسی اہل سنت والجماعت جنتی انتے سچے انتے حضور دے نقش قدم تے چلنا چاہیے بارہ لو کنے بناونی اسی سب حضور فرمایا کہ ایسے عمل جس نال گناہ معاف تھے کو وڈے اوکھے کو نہیں بھائی سارا نی نہر کٹنے حضور فرمایا المقص فی المسجد بعد الصلاۃ نماز پڑھ کے کچھ دیر مسجد بہر آنا اس نال ہی تیرے رب گناہ معاف سبحان اللہ اساں تے مسجد نو سمجھنے تھن عید والے ڈی بڑھنا تو بس مسجد مسجد والے پاس بننی جی جمعے والے ڈی ہویا جمعہ ہویا تو کہڑے جمعہ پڑھی نہ اڑائی بجے اسا کہڑے انا 2:05 وضو کیتا او ایک رکعت پڑھی کنے پڑھی چل گیا حضور فرمایا میں امت نو پہلی صف دا ثواب دسا امت آپس جنگ کرے لڑائی کرے تاں جو کنے تے فیصلہ تھی میں پہلی چھوڑن دی حضور فرمایا جڑا جمعے دی پہلی گھڑی چاوے فرشتے بوئے تے بیٹھے نے میں حدیث کہتا ہوں کوئی مولوی دا انکار ہی نہیں کر سکتا مسجد دے دروازے تے فرشتے بیٹھے رجسٹر چا سکتے جمعے دے جڑا پہلی گھڑی تے اسی لکھسن پہلی گھڑی میں آیا نہ لکھسن اٹھ سے پکڑن دا ثواب ہے اللہ دے رستے چ اٹھ قربان کرن دا ثواب ملسی جڑا جمعے دی پہلی گھڑی تے جڑا دوسری گھڑی چ اسی گاں سے پکڑن دا ثواب ملدا گاں سے کر کے اللہ دے رستے تقسیم کرن دا گاں صدقہ کرن دا ثواب ملدا جڑا تریجی گھڑی چ اسی تو دمبے تے ثواب ملدا جڑا چوتھی گھڑی چاسی تے مرغی اللہ دے رستے چ قربان کرن سبا جڑی پنجویں گھڑی چاسی تے انڈا اللہ دے رستے جنگن سبا تے جے لے اونوں امام آوندا تے اذان تھی فرشتے رجسٹر بند کر کے نماز پڑھن آ جڑا اس تو بعد آن آخری گھڑی اس نو کوئی ثواب نہیں نہ اٹھ دا ثواب نہ گان دا ثواب
نہ دمبے دا ثواب نہ کوکڑی دا ثواب تے ننڈے دا ثواب انہاں کیوں فرشتے دا رجسٹر بند کر کے اندر نماز تے آ گئے ہن ثواب کڑی گئے ہن ثواب اسی صرف نماز نو فرض پڑھنا جڑا جمعہ دا ایز اے سپیشل تین ثواب ہے توٹ دا ثواب گاں دا ثواب دمبے دا ثواب مرغی دا ثواب انڈے دا ثواب او سارے ختم یہ کس سے کہانی ہے نہیں میں سوا حدیث تے قران تے کلام کوئی گل پڑھی تو وہ تے میں اپنی طرف کو تفسیر میں تو کونا بدلے میں صرف حدیث تے قران پڑھی گئی پہلا کہ یہ کہ نماز پڑھ کے خدا تعالی توفیق دے وے تھوڑی دیر بعد مسجد میں بھاونا کتنا ہوتا لیکن اگلی گل بھی سن حضور فرما المومن فی المسجد قسم کے فی الماء فرما مومن مسجد وچ این خوشتی نال مچھی پانی چ خوش فل منافق فی المسجد کتیر فی القفص تے منافق مسجد وچ این پریشان تھیندا جنے پرندہ جڑا نے پنجرے وچ کو تو پھڑ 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 رہا تو کتھے آ گیا بڑا نکلا مسجد وچ ہن کرا مسجد وچ بڑے نہ تے اپنے ایمان دے تلامے میٹر اگر دل تے رکھی دے مطمئن تو سمجھے ایمان کام ملے جو دل تھی پریشان نکلا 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 سمجھے ایمان شک پہ گیا ایمان صحیح نہیں حضور تو فرمانے میرے تے پھر غور فرماؤ تریجا حضور فرمایا والمشی علی الاقدام الی الجماعت مسجد تے جڑا قدم اٹھیندے نا نماز پڑھن واسطے ہر ہر قدم تے رب بندے تے گناہ معاف کیتے ہر سبحان ایک مسجد تے ٹرنا این معمولی گل ہے ساری تے دو قدم دور ہوے مسجد او دور یار پرو گھر تن پتہ ہی کوئی کتنا سبا گھر پڑھ سے 27 نماز مسجد پڑھ سے ایک مسجد دی ایک تے 27 نماز 27 نماز تے برابر پھر ہر قدم تے سبا حضور تے صحابہ ہیں یہ بخاری شریف دی حدیث ہے مدینہ شریف دے وچ دور گھر ہے مسجد نبی دے مسجد نبی دے نیڑے کو مکان وکڑ لگا گھر لگا فرمایا نہ کہ انہاں کہ جی کیوں نیڑے اسی جلدی اسا فرمایا کہ تو ٹر کے آندے آمن والے قدموں تے ثواب ہے تے ونجن والے قدموں تے ثواب ہے گل سمجھی نہیں بہرحال تریجے الاسباغ اسباغ الوضوء فی الکریا جل طبیعت وضو پسند نہ کرے اس نے وضو کرو اس نے گناہ معاف ہو اس تو بعد اور بھی کافی نہیں میں آخری ایک نوں سنا سا صرف کہ حضور فرمایا جڑا شخص میت نو غسل دے پہلی دم غسل دے وکفن ہو تے کفن میت نو پاوا دو گل نہ وہانت ہو خوشبو لا میت نو غسل دے کفن پاوا میں خوشبو لاوے وحمل ہو تے اس نو موٹے تے چاوے میت او تن پتہ نہ ڈاڈا قدم ہر پاوے نہ پچاوے فرمایا ولم شفش علیہ مارا منہ کہ میت دی کمزوری تھی ٹھیک بعض اب خون باندھا پہ ہوں آپ پیشاب نکل رہی کوئی اس قسم وہ لوگوں نے دسے نہیں یہ شرط ہے حضور فرمایا ان یہ سمجھے میں گناہ تو ان پاک تھے گا اج مال پیٹ دی بس اصل دادا سدو بھائی امام نو غسل ہو دے گے یہ مسلمان اگر آپ غسل دے لے کفن بابا وے خوشبو لاوے موٹے تے چاوے تو کوئی اودی کمزوری نظر آوے تو لوکاں نہ دسے اس نو ذلیل نہ کرے مرن تو بعد رب فرماندا تیری زندگی دے پچھلے تمام گناہ معاف تے بات آ گئی بیماری اصل تے بیمار تے وہ چھٹدا پیا اے نظریہ ہی غلط اسلام دا نظریہ ہے حضور فرمایا کہ جڑا شخص مومن کہ مصیبت وچ بیماری وچ گرفتار تھی تے او انہاں کہ مر گئے آ کہ یا اللہ اگے صحت وچ رکھے تے تیرا شکر جو بیماری وچ رکھے تے بات وی تیرا شکر ہے اے گل آ کے فرمایا اپنی میں اپنے بیماری علی منجی تو اٹھی سی پیچھے تے گناہ رب سارے معاف کر اللہ تعالیٰ دے کل دعا ہے اللہ رب العزت اسان آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے سارے حضرات میرے بلک چکر اے لاہو لال من جڑی کلام پڑھی گئی واز ہویا تلاوت ہوئی نعت ہوئی صدقے خیرات طور تے نہ کچھ ہے پکائی لکھ شریف پڑھیا ہن کلام پڑھی سب تے ثواب ہدیہ تن تحفہ تن عطا نامدار مدنی جائیداد دی بارگاہ دے کس پناج پیش کیتا پھر اپ دے وسیلہ جلیل نال تمام صاحب کرام تابعین تبع تابعین آل بیت سلف صالحین سلاسل اربع جمیع مومنین مومنات مسلمین مسلمات بالخصوص خان مند مرحوم درون اس کا ثواب بخش ہے ربنا اتنا فی الدنیا حسنہ بالآخرۃ حسنہ وقنا عذاب النار نظم النار یا اللہ اپنے محبوب کے صدقے اس خان مند مرحوم دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس اس مقام میں اعلی عطا فرما یا اللہ اودی قبر نو جنت تباہ بنا یا اللہ دی قبر نو حد نظر تک وسیع فرما یا اللہ اس نو حضور سلم دی شفاعت نصیب فرما یا اللہ اودے بیٹے نو دے عزیز و اقارب نو صبر جمیل دی توفیق عطا فرما یا اللہ سارے ماشاءاللہ سارا گھرانہ سنال محبت کرنے والا بالخصوص
ساڈے فیاض صاحب انہاں دے دوجے بھائی ان سارے صدمن برداشت کرن دی انہاں دے بیٹن خانم سامنے صدمن برداشت کرن دی توفیق عطا فرما انہاں دے سارے دے گھرن تے بلکہ سارے مجمع جتنے دوست بیٹھن سارے دے گھرن تے رحمت برکت چین سکون دا نزول فرما یا اللہ انہاں دے پہلے عزیز بھائی فوت ہیں امن صاحب یا اللہ انہوں نے بھی صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس کے مقام اعلی عطا فرما سارے جتنے مجمع وچ بیٹھے ہیں انہاں دے جتنے رشتہ دار فوت ہو گئے ہیں سارے دی بخشش فرما یا اللہ سن نیک کام دی توفیق عطا فرما اسن اپنی موت یاد کرن دی توفیق عطا فرما اسن آخرت دی تیاری دی توفیق عطا فرما جتنے حاضرین بیمار ہیں شفا کامل عطا فرما اولاد نرینہ دے طلبگار ہیں اولاد نرینہ عطا فرما پریشان حال ہیں پریشانی دور فرما دے رزق ان رزق حلال عطا فرما حضور دی اطاعت نصیب فرما صلی اللہ تعالی علیہ خیر خلق کے نبی محمد علیہ الصلوۃ والسلام